علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ہے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندیاں ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید ہی تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ زبان انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا قال اللہ تعالی فی مقام آخر لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ صدق اللہ علیہ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے حضرات جس طرح کہ میں وعدہ کیتا سی سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان نو تھوڑی دیر 1-2 جمعہ واسطے روک کے اج میں تواڈے سامنے نواسہ رسول جگر گوشہ سیدہ فاطمہ بطول سیدنا علی پاک رضی اللہ تعالی عنہ دے لخت جگر بطل حریت شہزادہ اہل بیت شہید کربلا جناب سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت انہاں دی فضیلت انہاں دی شان اور انہاں دے مناقب دے بارے میں چند گزارشات پیش کراں گا بلا شبہ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ اہل بیت وچوں ایک عظیم ہستی نے اور ایک گھرانہ جو سیدنا علی پاک دا گھرانہ ہے انہاں دے بارے کچھ لوگاں نے محبت دا دعویٰ کر کے بڑا غلو کیتا ہے نعوذ باللہ اللہ دیاں صفات انہاں دے بارے ثابت کیتیاں اور انہاں نو اللہ نال ملایا پھر دوسرا گروہ جنہیں اہل غلو اور اہل تشیعی مخالفت دے اندر کی انداز بنایا
انہاں دی مخالفت کردیاں ہویا اے نہ ویکھیا کہ ہستیاں اے کیڑیاں نے اہل غلوف دا مقابلہ کردیاں ہویا نعوذ باللہ حضرت علی دے گھرانے دی گستاخی کیتی انہاں خارجیاں نے انہاں ناصبیاں نے نعوذ باللہ اتھوں تک کیا کہ حضرت حسین معاذ اللہ باغی ہے اہل غلوف دا رد کردیاں ہویا انہاں ہستیاں دے مقام و مرتبے دا خیال نہ رہا ادھروں تے غلوف ہے سی ادھروں بھی ہو گیا اللہ دے فضل و کرم نال اسی اہل حدیث راہ اعتدال تے کھڑے ہیں اور اسی اہل بیت دا احترام بھی کرنے ہیں صحابہ کرام دا احترام بھی کرنے ہیں اور انہاں دی عظمت او بیان کرنے ہیں جو عظمت اللہ دے قرآن دے مطابق ہے اور نبی پاک دے فرمودات دے مطابق ہے غلوف کرن تو تے اللہ پاک نے منع کیتا ہے وہ اہل کتاب دا بھی طریقہ سی کہ وہ انبیاء دے بارے غلوف دا شکار ہو گئے اللہ پاک نے اس انداز کو منع کیتا ہے کتے لکھیا ہے اللہ پاک نے فرمایا یا اہل الکتاب لا تغلو فی دینکم اللہ پاک نے فرمایا اے اہل کتاب اپنے دین دے بارے غلو نہ کرو مدعا چڑھا کے بیان نہ کرو بلکہ جو عظمت اور مقام ہے جو منقبت اور شان ہے جو نہ دم منصب ہے وہ بیان کرو میں قربان جاواں اہل حدیث راہ اعتدال دے کھڑا ہے اور اسے عظمت اور منقبت نو بیان کرتا ہے جو رب دے قرآن دے مطابق ہے جو نبی پاک دے فرمان دے مطابق ہے سننا تیام نال حضرت حسین دی شان حضرت حسین دا شمار صحیح مسلم دی حدیث دے مطابق نبی پاک نے اہل بیت وچ کیتا ہے تے اہل بیت دے بارے رب دا اعلان کیے انما یرید اللہ اللہ پاک دا قرآن سننا تیان نال انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک نے فرمایا میں اہل بیت دی تطہیر دا ارادہ کر دے آئے اے اہل بیت میں توڑی پاکی دا ارادہ کر دے آئے جنہوں اللہ پاک کر دوے ان کو جنہی مرضی زبان چلاوے جنہوں اللہ نے پاک کر دیتا ہے سننا تیان نال او دی پاکی دے بارے شک کرن والا آپ پلید ہو سکتا ہے او ہستیاں پاک نے میں قربان جاواں سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دے وچوں او عظیم شہزادہ ہے جدے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محبت کیتی ہے پیار کیتا ہے کدی نبی پاک نے حضرت حسین نو اپنا پھول آکھے آئے کدی نبی پاک نے حضرت حسین دے ہونٹا تے ہونٹ رکھ کے چمے آئے کدی نبی پاک نے حضرت حسین نو نماز پڑھ دیا حضرت حسین اتے سوار ہو گئے تے منع نہیں کیتا سجدہ لمبا کر لے آئے پر حسین دی عزت حسین دا احترام کہ نبی پاک نے ڈانٹیا نہیں نماز تو بعد بھی چڑکیا نہیں جیسا صحابہ اکرام نے روکنا چاہیا ہے نبی پاک نے فرمایا رہن دیو اے میرے پھول نے اے میرے شہزادے نے سننا تیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں محبتاں نبی پاک دا پیار نبی پاک دے بارے
محبت دا دعویٰ کرنے والو، نبی پاک دے بارے عشق دا دعویٰ کرنے والو، نبی پاک دی غلامی دے دعوے دارو، نبی پاک نو کنا پیار ہے، اونی دیر تک غلامی پوری نہیں ہوندی جب تک نبی پاک دی اور سنت عمل نہ ہوئے۔ اور نبی پاک دی سنت جے حضرت حسین نال پیار کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ممبر تے جمعہ پڑھا رہے نے، حضرت حسن و حسین آ گئے، میں قربان جاواں جی حضرت حسین دی شان سمجھنی ہوئے تے نبی پاک دی شان سمجھو، جی حضرت حسین دی سیرت سمجھنی ہوئے تے نبی پاک دی سیرت سمجھو، جی حضرت حسین دا مقام سمجھنا ہے تو ہستی دے مقام تے غور کرو۔ نبی پاک جمعہ پڑھا رہے نے، مسجد نبوی ہے، ممبر رسول، اور خود نبی پاک کھڑے خطبہ دے رہے نے۔ حسن و حسین آ گئے، نبی پاک نے وہ سارے جہانہ دے سردار نے، ساری کائنات دے امام نے مسجد نبوی دے اندر جاری خطبہ چھڑ دیتا تے ممبر تو اتر گئے۔ جنہ واسطے سارے جہانہ دا سردار خطبہ چھڑ کے ممبر تو اتر کے چلا جائے، ہجے پوچھ دے حسین دی شان کی ہے؟ جے حسین دی شان سمجھنی ہے تے نبی پاک دی شان سمجھو، تانوں حسین دی شان لپے گی۔ نبی پاک نے جنہ واسطے خطبہ چھڑیا، جنہ واسطے ممبر چھڑیا، انہاں نو حسن و حسین کہندے نے۔ اینی عظمت ہے، خطبہ پیچھے، ممبر پیچھے، حسن و حسین، انہاں نو حسن و حسین کہندے نے۔ حضرت حسین نال پیار کرنا نبی پاک دی سنت ہے، جڑا نبی پاک نو منن والا ہے او ضرور حضرت حسین نال پیار کرتا ہے۔ اللہ پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اور جنہ نبی پاک نو منیا ہے انہاں حضرت حسین نال محبت کیتی ہے، جنہ نبی پاک دی غلامی دا حق ادا کیتا ہے انہاں حضرت حسین دی محبت دا حق ادا کیتا ہے۔ سننا تے اندر ایک دن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے تے امام المحدثین نبی پاک دی امت دے سب تو بڑے محدث، سب تو بڑے شیخ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے، حضرت حسین نو بیٹھیاں ویکھیا تے کہنے لگے حسین اپنے جسم تو کپڑا اٹھاؤ، پیڑ تو قمیض اوپر کرو، تھوڑا جا کپڑا اٹھائیو۔ حضرت ابو ہریرہ سب تو بڑے محدث نے اس امت دے، پیارے حسین جی کپڑا اٹھائیو اپنے جسم تو۔ حضرت حسین نے قمیض اوپر کی تھی، پیٹ مبارک ظاہر ہو گیا۔ حضرت ابو ہریرہ نے اگے ود کے حضرت حسین دے جسم نو چوم لیا، جسم چومن لگ پے۔ حضرت حسین کہندے نے ابو ہریرہ نو تسی میرے نالوں بڑے جے، عمر دے اندر علم دے اندر تہاڈا مقام زیادہ ہے، انج کیوں کر دے پئے ہو؟ حضرت امام ابو ہریرہ کہنے لگے پیارے حسین جی تانوں چوم دیاں میں نبی پاک نو ویکھیا ہے، تانوں چومنا میرے نبی دی سنت ہے۔ حسین دی محبت رسول دی محبت ہے، حسین دی شان سننی ہے، سمجھنی ہے، نبی پاک دی شان سنو۔
کہن لگے پیارے حسین جی تانوں چمنا نبی پاک دی سنت ہے تے جڑا مومن ہے نبی پاک دیاں سنتاں تے مر مٹدا ہے کیونکہ اللہ پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ سنت عمل جنہاں نبی پاک دی غلامی دا حق ادا کیتا ہے انہاں حسین دی محبت دا بھی حق ادا کیتا ہے ایک دن حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ طواف کرن واسطے بیت اللہ ول آ رہے نے طواف دی نیت نال بیت اللہ والا رہے نے بیت اللہ دے سامنے پہنچ گئے مطاف دے اندر پہنچ گئے طواف کرن واسطے جدوں بیت اللہ دے سامنے پہنچے اللہ سانوں میں پہنچا دے اللہ سانوں میں پہنچا دے اللہ سانوں میں بیت اللہ دے سامنے پہنچا دے اللہ جویں افغانستان چو کرونا مکایا ہی حرمین چو ہی مکا دے اللہ ایک کرونا مکاؤن والا تو ہے سازشاں نو ملیا میٹ کرن والا تو ہے اللہ آمین کہہ دیو ذرا جویں افغانستان چو کرونا مکایا ہی اللہ حرمین چو ہی مکا دے مکی آگے نہیں کرونا ہاں ایتھے کدے کرونا دی پہلی لہر کدے دوجی لہر کدے تیجی لہر ہیں ہن چوتھی لہر افغانستان وچ کرونا دی کوئی لہر نہیں بلکہ افغانستان وچ طالبان دی دوجی لہر ہے اوتھے طالبان دی دوجی لہر آ گئی ہے میں حیران رہ گیا ویکھ کے صدر دی کرسی تے مولوی ڈی سی دی کرسی تے مولوی ڈی پی او دی کرسی تے مولوی ڈی آئی جی دی کرسی تے مولوی ہیں ہر پاسے مولویاں دا انقلاب آیا ہے داڑیاں تے پگڑیاں حکومت سنبھالی ہے اور مولوی عبدالغنی جنہوں عبوری طور تے ملک دا صدر بنایا ہے انہیں اعلان کیتا انہیں کہا کہ پورے ملک دے اندر جیسے کوئی عورت برقعے تو بغیر تے پردے تو بغیر نظر آوے قتل کر دیو انہیں آکھیا جس بندے نے ماسک پایا ہوئے انہوں گولی مار دیو ہسپتالاں وچ ایمرجنسی نافذ کر دیو پورے ملک دے اندر جتھے جتھے ہسپتالاں وچ کرونا دی ویکسین پئی ہے انہوں اگ لا کے چلا دیو کوئی کرونا نہیں ہے مغرب دی سازش ہے اللہ اسی طرح حرمین چوں ہی مکا دے سانوں تے سیابہ پایا ہے میں حیران رہ گیا میں کہا ویکھ لو اللہ دے کام نے سائیکلاں تے آوندے نے تے گورنر ہاؤس فتح کردے نے ہیں سائیکلاں تے آوندے نے تے مال غنیمت وچ جہاز تے ہیلی کاپٹر ملدے نے تے جہاز تے چڑھ کے چھالاں پہ ماردے نے ہیں رب نے مال غنیمت دیتا ہے کادی برکت ہے اتحاد دی برکت ہے تے جہاد دی برکت ہے ڈٹے رہے نے قربانیاں دتیاں نے رب نے مول پا دیتا ہے سائیکلاں تے آ کے تے سپر طاقت نو ہرا رہے نے اے ویکھ لو ایمان دی مضبوطی مولوی آ گئے جے اللہ مولویاں دا انقلاب پاکستان چ بھی بپا کر دے اتحاد دی ضرورت ہے کھڑیاں ہون دی ضرورت ہے جہاد دی ضرورت ہے پاویں سپر طاقتاں ہون جدوں مومن ایمانی طاقت نال کھڑا ہوندا ہے اللہ سپر پاوراں نو نیستو نابود کر دیندا ہے تے میں ویکھیا میں کہا یا اللہ پہاڑی علاقہ افغانستان اوتھوں مک گیا ہے حرمین چوں بھی مکا دے اللہ مکے مدینے چوں بھی مکا دے اللہ سانو مکے مدینے دی بار بار حاضری نصیب فرما حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ طواف کرن واسطے آئے جدوں بیت اللہ دے سامنے پہنچے تے کی ویکھیا بیت اللہ دا سیانے تے بیت اللہ دے پرچھاویں اندر حضرت حسین بیٹھے قرآن پڑھ رہے نے ہائے میرے اللہ وہ کیسا پیارا منظر
مکہ شہر صحن مطاف بیت اللہ دا پرچھاواں ہے پرچھاویں وچ حسین بیٹھا ہے تے رب دا کلام پڑھ رہا ہے کیسا پیارا منظر ہے حضرت عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ نے ویکھیا ویکھ کے ایک دم کھڑے ہو گئے تے کی آندے نے صحابی رسول نے قسم چکی ہے او سن لو تے اندر حضرت حسین نال پیار کرنے والوں حضرت حسین نال محبت کرنے والوں دیوانے ہو اہل بیت دے دیوانے ہو حضرت عمرو بن عاص کھڑے ہو گئے تے کی آندے نے قسم چک کے آندے نے کہندے نے اللہ دی قسم ہے پوری روئے زمین تے اج ایدوں سونا منظر کوئی نہیں منظر تے غور تے کرو مکہ شہر صحن مطاف بیت اللہ دا پرچھاواں پرچھاویں وچ حسین بیٹھا ہے تے رب دا کلام پڑھ رہا ہے کہنے لگے اللہ دی قسم ہے اج پوری روئے زمین تے ایدوں پیارا منظر ہی کوئی نہیں میں قربان جوانا محبت کی تھی کیوں حسین نال پیار کرنا میرے آقا دی سنت ہے آقا دی سنت قابل نمونہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ سن ذرا شان حسین تے شان حسین سمجھنی ہے تے نبی پاک دی شان نو سمجھ سیرت حسین سمجھن واسطے سیرت النبی نو سمجھ جدو حضرت حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ 10 محرم میدان کربلا اندر شہید کیتا گیا بہت بڑے وہابی شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے لکھیا ہے من قتل الحسین مجموع الفتاوی اندر اے باب موجود ہے شیخ الاسلام دا مجموع الفتاوی من قتل الحسین او اعانہ او رازیہ فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین بہت بڑا وہابی ہے شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ لکھتے نے کہ جنہ حضرت حسین نو شہید کیتا جنہ حضرت حسین نو شہید کرن دے اندر قاتلاں دا تعاون کیتا یا جڑے لوگ حضرت حسین دی شہادت تے خوش ہوئے فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین انہاں اتے اللہ دی لعنت ہے فرشتیاں دی لعنت ہے سارے جہان دی لعنت ہے تسی بھی آکھو لعنت ہے حسین دے قاتلاں دے لعنت ہے جنہاں قتل وچ تعاون کیتا آکھو انہاں تے بھی لعنت ہے جو حضرت حسین دی شہادت تے خوش ہوئے انہاں تے بھی لعنت ہے اللہ دی لعنت ہے فرشتیاں دی لعنت ہے اور سارے جہان دی لعنت ہے اسی حضرت حسین دے منن والے سنو جدو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دے اندر شہید کیتا گیا آپ دے وجود نو 2 حصیاں وچ تقسیم کر دیتا گیا سر وکھرا تے تڑ وکھرا آپ دا جسم مبارک کربلا دی زمین تے آپ دے سر مبارک نو چک کے کوفے دے محل اندر لے گئے تھال وچ رکھے آئے کوفے دے محل دے اندر ٹیبل تے جا کے رکھ دیتا ابن زیاد بے ایمان انہیں حضرت حسین دے سر پاک نو ویکھیا اپنی چھڑی اٹھائی چھڑی اٹھا کے حضرت حسین دے ہونٹاں تے ماری استغفر اللہ جامع ترمذی شریف بے ایمان نے چھڑی اٹھا کے حضرت حسین دے ہونٹاں تے ماری کہہ لگا آئے حسین جرا سارے جہان تو سونا سی جدوں اے منظر ویکھیا کنے ویکھیا نبی پاک دے غلام نے کون نے
حضرت ہاں آواز آ رہی ہے بچوں ٹھیک ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں حضرت انس نے ویکھیا کیڑا انس نبی پاک دے 10 سال جتیاں سدیاں کرنے والا نبی پاک دے حسن دا 10 سالہ گواہ انس کہاں لگا ایک ہی کرنا ہے اس چہرے نال نبی پاک نے پیار کیتا ہے کیونکہ اے چہرہ میرے نبی پاک ورگا ہے حضرت حسین کدے ورگا ہے بولو بولو کدے ورگا ہے او حسین نال پیار کرنے والوں شان حسین سننے والوں حضرت حسین کدے ورگا ہے کون کہہ رہے آئے نبی پاک دے حسن دا 10 سالہ گواہ کہہ رہے آئے حضرت حسین کدے ورگا حضرت حسین دی شکل بھی نبی پاک ورگی ہے عقل بھی نبی پاک ورگی ہے حضرت حسین دا چہرہ کدے ورگا ہے میں پہلوں کیا ہے شان حسین سمجھنی ہے شان مصطفیٰ سمجھ شان حسین سمجھنی ہے شان مصطفیٰ سمجھ حضرت حسین دا چہرہ کدے ورگا کیڑے چہرے ورگا روشن چہرہ قد کاٹ بندر بناوٹ میں صدقے میرے سونے دے ختم ہو گئی سجاوٹ وہ کسے ماں نے ایہو جیا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق وہ بنیا نفاست نزاکت تے پھلان دا چہرہ واہ سبحان اللہ میرے محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال و تصویر کٹی حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ہن دسو حضرت حسین دا چہرہ کدے ورگا ہے حضرت حسین دی شان سننی ہے تے نبی پاک دی شان سن تینوں پتہ لگے حسین دا مقام کی ہے حضرت حسین دا مقام سننا تے حسین دے عاشقاں کولوں پوچھ تینوں دسئیے حسین کون ہے نبی پاک دے حسن دا گواہ کہہ رہا ہے حسین کدے ورگا ہے ہن پتہ لگا نا بھی حسین کڈا سونا ہے حسین کتنا حسین و جمیل ہے حسین کتنا خوبصورت ہے کوئی وہابی نہیں کہہ رہا دیوبندی بریلوی نہیں کہہ رہا کوئی سنی نہیں کہہ رہا نبی پاک دے حسن دا 10 سالہ چشمدید گواہ کہہ رہا ہے حسین ایڈا سونا سی کدے ورگا مسد کے سونا ہی مکھڑا بڑے بندیاں فون کر کر کے فرمائشاں کیتیاں حافظہ کو بابے سمسام دے شیر کسے طرح پڑھ دیو میں کسے طرح کیوں پڑھنے نے کسے طرح کیوں وہ کہی ہوندہ نا ایویں کھچ تو کر لاؤنے پہ دے میں کسے طرح کیوں اللہ دے فضل و کرم نال جدو حضرت حسین دی شان بیان کرنی ہے میں دسنا ہے انشاءاللہ میں کہ جمعے وچ کہ حضرت حسین دی شان نو سمجھنا ہے تے نبی پاک دی شان نو سمجھ تینوں پتہ لگے حسین دا مقام کی ہے میں صدقے سونا ہی مکھڑا جگ ویکھنے دا بھکڑا میں ویکھاں تے کٹ جائے دکھڑا ہرا ہوئے دل سکڑا ٹھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا لشکار کہے میں چند کا انسان
साफ नहीं, ओ चन दा ते चेहरा साफ नहीं, चन आप भुखा दीद दा भज ला के आंदा ईद दा, इते चन नू पुछदा कौन है, सूरज दी नीवी तौण है, जा पुछ हबशी बिलाल नू जिस डिठा ही आमिना दे लाल नू। ओ हुण अहले हदीसो अहले सुन्नतो हुण दसो हजरत हुसैन किदे वर्गा है? मैं कुर्बान जावा अज तक सुनते ही रहे हो ना भी हुसैन नबी पाक वर्गा है। आजरा मैं तेनों दसा गल खोल के, हजरत हुसैन किदे वर्गा? हजरत अनस कह रहे हैं नबी पाक वर्गा है। मैं कुर्बान जावा सुनना ध्यान नाल, हजरत हुसैन दी शान समझनी है, नबी पाक दी शान समझ, तेनू आपे ही पता लग जाए हुसैन दा मुकाम की है। एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम निकले, हजरत हुसैन नू मोढियां ते चुके आए, कह दियो और डरदे क्यों जे? विच को हुसैन दा मुनकर ते नहीं ना तुहाडे विच? सारे हुसैन दे मनण वाले हो ना? आ चलो मैं ठहर के पूछना तानू जरा हाथ खड़े करा के, हजरत हुसैन दे मनण वाले हो ना? हाँ तो फिर डरदे क्यों जे? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बाहर निकले, हजरत हुसैन नू मोढियां ते चुके आए। सोने नबी पाक मोढियां ते चुक के बाहर तशरीफ ले आए। सहाबी ने वेखिया, वेख के खुश हो गया ते की आंदा है, सुंदरा ध्यान नाल कहंदा नेमल मरकब हाय सुभान अल्लाह, सवारी किड्डी सोहनी है। सवारी कौन ने? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम। और हजरत हुसैन नू मोढियां ते चुकी आए, जा रहे ने। सहाबी वेख के खुश हो के आंदा नेमल मरकब हाय सवारी किड्डी सोहनी है। सवारी किड्डी, बोलो बोलो, सवारी किड्डी, सवारी कौन है? हाय मैं कुर्बान जावा शान हुसैन सुनना आए तो सुन, सवारी कौन? वरफाना लका जिक्रक, सवारी कौन है? वमा अरसलना का इल्ला रहमतल लिल आलमीन। वो सवारी कौन है? माँ का न मोहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाहि व खातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। सवारी कौन है? जेड़े सारे अंबिया दे इमाम। सवारी कौन है? मैं कुर्बान जावा ओ हस्ती सवारी है कि सत्ते जमीना ओदे कदमां ते थल्ले, सत्ते आसमान ओदे कदमां ते थल्ले, तमाम नूरी कदमां ते थल्ले, तमाम खाकी कदमां ते थल्ले, सारा जहान कदमां ते थल्ले, 14 तबक जिदे कदमां दे थल्ले ओ हजरत हुसैन दी सवारी बन के आए। जरा सारे जहान तो उत्ते ओदे उत्ते हजरत हुसैन सवारे। हजरत हुसैन दी अजमत पूछना है, हजरत हुसैन दा मुकाम पूछना है, हजरत हुसैन दी शान पूछना है। जिदे वर्गा कायनात विच रब ने बनाया कोई नहीं, वो थल्ले ने, हजरत हुसैन उन्हां दे उत्ते सवार है। हाय मेरे अल्लाह, लागत कान लकुम, इंज नहीं जे गल बननी, लागत कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। सुनना ध्यान नाल, लक़द कान लकुम फी रसूलिल्लाह
اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا۔ انہاں دی شخصیت سیرت اسوہ نبی پاک نے حضرت حسین نال پیار کیتا، آپ سواری بن گئے، حسین موڈیاں دے اتے سوار، صحابی ویکھ کے آندا ہے نعم المرکب، سبحان اللہ سواری کڈی سونی ہے۔ نبی پاک نے فرمایا سن ذرا دھیان نال تیرا ایمان تازہ ہو جائے، شان حسین تے جملہ، مقام حسین تے جملہ، عظمت حسین تے جملہ، ایک کو شان ہے جو وہابی بیان کرتا ہے، ایک او شان جو بریلوی بیان کرتا ہے، ایک او شان جو دیوبندی بیان کرتا ہے۔ سن ذرا دھیان نال ایک او شان جو سارے جہاناں دا سردار بیان کرتا ہے۔ صحابی کہندا ہے سواری بڑی سونی ہے تے کائنات دے سردار کہہ لگے اے میرے صحابی نعم الراکب، سوار بھی بڑا ہی سونا ہے۔ تو آنا سواری بڑی سونی ہے، سواری دے اتے سوار بھی بڑا سونا ہے۔ کون کہہ رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کنا پیار ہے۔ اللہ پاک نے فرمایا نبی پاک دی خواہش ہے، اللہ پاک دا حکم ہے، سندرا دھیان نال والذین آمنوا وعملوا الصالحات فی روضات الجنات لهم ما یشاءون عند ربهم ذلك هو الفضل الکبیر ذلك الذی یبشر ذلك الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چاہت، رب دا قرآن کل اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اللہ پاک نے فرمایا سونیا کہہ دے جو میں تانوں تبلیغ کرنا، دعوت دینا، جو میں تواڈے واسطے محنتاں کرنا، لا اسألکم علیہ اجرا، میں تواڈے کولوں کسے اجر دا سوال نہیں کردا، تواڈے کولوں کسے شے دا سوال نہیں کردا، ایک کوئی میری چاہت ہے الا المودۃ فی القربى، میرے قرابتداراں نال پیار کریا کرو، میرے قرابتداراں نال محبت کریا کرو، میرے خاندان نال محبت کریا کرو، میری آل نال پیار کریا کرو۔ نبی پاک نے فرمایا تواڈے کولوں میں اور کچھ نہیں منگدا، اپنی آل اپنے خاندان دی محبت دا سوال کرنا، سننا دھیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کنا پیار ہے۔ شان حسین پوچھنا ہے، شان مصطفیٰ تے غور کر، تینوں شان حسین دا پتہ لگے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے نال نے، آپ نے ویکھیا اگے حضرت حسین کھیل دے پے نے، حضرت حسین کھیل دے پے نے۔ نبی پاک نے حسین نو کھیڈ دیاں ویکھیا، دوڑ پے حضرت حسین وال۔ جدوں حضرت حسین نے ویکھیا
नाना जी मेरे पीछे आ रहे ने, मेरे पीछे दौड़ रहे ने। हजरत हुसैन भी अगे लग के दौड़ पे, हुसैन अगे अगे, जहाना दा सरदार पीछे पीछे। हजरत हुसैन बोलो ते सारे जहाना दा पीर। हजे हजरत हुसैन दी शान पूछना है, ओ हजे शान हुसैन पूछना है। और नासबियों ते खारजियो, हजरत हुसैन दी शान वच गुस्ताखी करने वालों, आओ सुनो अहले सुन्नत और अहले हदीस को तानू दसिए हजरत हुसैन दी शान की है। हजरत हुसैन अगे अगे, सारी कायनात दे सरदार बोलो पीछे पीछे। हजरत हुसैन ने जो वेख लिया दौड़ पे, किवें दौड़े, या फिर सबियो हाओना वहा होना। कदी गली दे सज्जे, कदी गली दे खब्बे, कदी इधर नू कदी उधर नू। हुसैन अगे अगे, तुहाडे और मेरे मुर्शिद, कह दो प्यार नाल, कह दो मोहब्बत नाल, पीछे पीछे। मैं कुर्बान जावा, शायर कोलों रिहा ना गया, उन्हें फिर कलम चुकी ते तर्जमा कीता, सुनावा। वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन, अली दा प्यारा है ते फातिमा दा चैन। वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दौड़दे हुए हजरत हुसैन नु चुक लिया, सीने नाल ला लिया, मुंह चुमिया ते पता की फरमाया, अल हुसैन मिन्नी व आना मिनल हुसैन। अल हुसैन मिन्नी व आना मिनल हुसैन। नबी पाक ने फरमाया, हुसैन मेरा ते मैं हुसैन दा। असी नहीं किसी नाल मुहब्बत हद तो ज्यादा होवे, बहुत ज्यादा प्यार होवे ते बंदा कहता यार तेरे मेरे च कोई फर्क है, तू मेरा ते मैं तेरा। नबी पाक ने फरमाया, आलो हुसैन मिन्नी व आना मिनल हुसैन। मैं हुसैन विचों ते हुसैन, एवें नहीं मैं कहता गुनाहगार। हुसैन दी शान समझनी है, नबी पाक दी शान समझ। अली दा प्यारा है ते फातिमा दा चैन, वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन। हुसैन मेरे, हुसैन मेरी अखियां दी ठंड नाले चैन। हुसैन मेरी अखियां दी ठंड नाले चैन। मैं हुसैन विचों मेरे चो हुसैन। सुभान अल्लाह, जरा आखिर तक कह दियो। हुसैन मेरी अखियां दी ठंड नाले चैन। मैं हुसैन विचों मेरे चो हुसैन। अल्लाह दी कसम मेरे नबी जी दा कहने। एक ना फरमाया है नबी पाक ने, हुसैन मेरी अखियां दी ठंड नाले चैन। मैं हुसैन विचों मेरे चो हुसैन। अल्लाह दी कसम मेरे नबी जी दा कहने। वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन। रब ने हुसैन नू कई रुतबे अताए ने। रब ने हुसैन नू 10 दिन हो गए ने कई काले कपड़े वाले रोंदे है, तो हुसैन दी शान में कोई जुमला नहीं, निरी तनकीद ही तनकीद। सहाबा इकराम दे बारे नौज़ बिल्ला ज़बान दराजियां। मैं क्या मैं तैनू दसा 10 दिन तनकीद और तबर्रा किधर सी, हजरत हुसैन दी शान किधर है? मैं कुर्बान जावा, हजरत हुसैन दी शान सुननी है तो हुसैन दे दीवानियां को सुना। रब ने हुसैन नू कई रुतबे अताए ने। शहादत हुसैन दे झंडे लहराए ने। रब ने हुसैन नू कई रुतबे अताए ने।
شہادت حسین دے چنڈے لہرائے نے حسین دے نوکراں دی حسین دے نوکراں دی حسین دے غلاماں دی حسین دے نوکراں دی لگی ہوئی لینے پاویں کو بھابی ہے پاویں کو سنی ہے پاویں کو دیوبندی ہے پاویں کو بریلوی ہے حضرت حسین دا نوکر ہے اور کیوں بھی ہاتھ کھڑے کر کے کہہ دے نوکر ہے ہو کہ نہیں او پاویں کو بھابی ہے تے پاویں کو سنی ہے حضرت حسین دے سارے رب نے حسین نو کئی رتبے عطائے نے شہادت حسین دے چنڈے لہرائے نے حسین دے نوکراں دی لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چک کے 3 جملے فرمائے پہلا جملہ الحسین منی و انا من الحسین میں حسین وچوں تے حسین کہہ دیو منٹ تھوڑے رہ گئے رہے میں وہاں حسین وچوں تے حسین میرے وچوں دوسرا جملہ نبی پاک نے فرمایا احب اللہ من احب حسینا احب اللہ من احب حسینا نبی پاک نے فرمایا یا اللہ جڑا حسین نال پیار کرے تو دے نال پیار کر جڑا حسین نال پیار کردا ہے اللہ جڑا حسین نال پیار کردا ہے بولو اللہ تانوں پیار ہے ذرا ہاتھ کھڑے کر کے کہہ دیو یا اللہ اب ویکھ لے تیرے گھر وچ بیٹھ کے ہاتھ کھڑے کر کے گواہی دے رہے نے تیرے بندے کہ سانو حسین نال پیار ہے اپنے نبی دی حدیث کے مطابق تیرے نبی نے فرمایا ہے جو حسین نال پیار کرے اللہ او دے نال پیار کردا ہے اللہ سانو حسین نال پیار ہے اللہ سانو اپنے محبوب بنا لے اللہ دے فضل و کرم نال تسی رب دے محبوب ہو جو حسین نال پیار کردا ہے نبی پاک نے فرمایا اللہ او دے نال پیار کردا ہے تیسرا جملہ نبی پاک نے فرمایا الحسین سبت من الاسباط فرمایا حسین میری اولاد ہے حسین میری بولو حسین میری سبت کہندے نے اولاد نو بیٹے نو سبتین حسنین کریمین ہیں حضرت حسن و حسین نو سبتین بھی کہندے نے کی مطلب 2 بیٹے سبت ایک بیٹے نو کہندے نے اولاد نو کہندے نے تے سبتین بھی نے حسنین بھی نے تے کریمین بھی نے نبی پاک نے فرمایا میری اولاد ہے ایک خارجی آندا ہے ناسبی آندا ہے حسین نبی پاک دی اولاد کنجے اولاد تے ہوندی ہے جو بیٹے دی اولاد ہوندی ہے بیٹے دے جو پتر دے بچے ہوندے نے انہاں نوں اولاد کہیدا ہے بیٹی دی اولاد نہیں خارجی آندا ہے بیٹے دی اولاد ہوندی ہے بیٹی دی اولاد نہیں ہوندی مانن اے نبی پاک نے فرمایا سبتم من الاسباط اگر اے دا ترجمہ ویکھنا ہے لیا لغات القرآن لسان العرب المعجم الوسیط لغت دیاں 3 بڑیاں کتاباں تمام اہل لغات نے لکھی آئے سبت دا معنی ولد الابن والبنت پاویں اولاد بیٹے دی ہوئے پاویں بیٹی دی ہوئے انسان دی اولاد ہی ہے نانے دے نواسے بھی دی اولاد نے تے دادے دے پوتے بھی دی بولو پوتے بھی اولاد تے نواسے بھی اے لکھیا لغت وچ ہن میں قرآن نہ پڑھا تاکہ پتہ لگ جائے بیٹے دی اولاد بھی اولاد ہوندی ہے تے بیٹی دی اولاد بھی
سن لو دھیان نال، پڑھا قرآن ہے ٹائم، پڑھا قرآن. ہاں وہ کہتے لغت جو ثابت کیتا ہے اللہ پاک نے قرآن دیا آیاتاں ذہن میں لے آندیاں نے. میں قرآن پڑھا سننا دھیان نال. اللہ پاک نے فرمایا وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ. میں نا آج دا جمعہ یادگار ہی بن گیا ہے. حضرت حسین دے بارے انہوں بار بار سنو تے دوستاں انہوں سناؤ پتہ لگ جائے حسین نال پیار کر دے رہے جنہ وہابی پیار کر دے رہے انہاں کردا ہی کوئی نہیں. سن لو دھیان نال. اللہ پاک نے فرمایا وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَىٰ وَعِیسیٰ. اللہ پاک نے فرمایا میں ابراہیم علیہ السلام نو مقام دیتا او دے تو بعد او دی اولاد نو سننا دھیان نال وَمِن ذُرِّيَّتِهِ. اللہ پاک نے فرمایا او دی اولاد نو مقام دیتا. اولاد وچ اللہ نے گو نام گنے داوود وسلیمان وایوب ویوسف وموسیٰ وہارون. اگے اللہ پاک نے فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ. اللہ پاک نے فرمایا اے میرے ابراہیم دی اولاد اسحاق اولاد یعقوب اولاد داود اولاد سلیمان اولاد موسیٰ اولاد ہارون اولاد. کیونکہ بیٹیاں دے بیٹے اچھی بولو اگونا دے بیٹے اگونا دے بیٹے اولاد ہوندے نے. اللہ پاک نے فرمایا اے ساری ابراہیم دی اولاد جنہاں نوں میں مقام دیتا وزکریا ویحییٰ وعیسیٰ. اللہ پاک نے فرمایا پیچھے آ گیا وَمِن ذُرِّيَّتِهِ میں ابراہیم دی اولاد نو مقام دیتا. اگے نبی عیسیٰ دا نام لیا. عیسیٰ حضرت ابراہیم دی بولو حضرت عیسیٰ ابراہیم دی اولاد ہے تے حضرت عیسیٰ دا باپ اے ابراہیم دی بیٹی دی اولاد ہے نا. حضرت عیسیٰ دی ماں مریم حضرت ابراہیم دی نسل دے وچوں بیٹی ہے نا, نسل دے وچوں بیٹی ہے نا. تے حضرت عیسیٰ ابراہیم دے بیٹے دی اولاد نہیں کدی اولاد ہے. رب دے قرآن نے حضرت مریم دی اولاد نو ابراہیم دی اولاد کیا ہے. جے مائی مریم دی اولاد بیٹی دی اولاد ابراہیم دی اولاد ہو سکتی ہے تے سیدہ فاطمہ دی اولاد بھی محمد دی اولاد ہو سکتی ہے. سن میرا استدلال اللہ دے فضل و کرم نال قرآن تے غور کریے رب نوے نوے ہیرے موتی عطا کر دیتا ہے. جے حضرت مریم دی اولاد ابراہیم دی اولاد ہے سن میرا استدلال پھر حضرت فاطمہ دی اولاد محمد دی اولاد ہے صلی اللہ علیہ وسلم. اے وے شان حسین وقت ختم ہو گیا ہے. دعا ہے جو بیان کیتا اللہ پاک قبول فرمائے. اہل بیت دا سچا اور پکا پیار نصیب فرمائے. قیامت والے دن سانو حضرت حسین دے نوکراں چوں اٹھائے. اللہ قیامت والے دن حضرت حسین دا ساتھ نصیب فرما. حضرت حسین نے جنت دا سردار ہونا ہے. کیوں بھی حضرت حسین نے جنت دا اللہ سانو دی سرداری وچ جنت دا داخلہ عطا فرما. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.
علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندیاں ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ